جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے جن جن سرور آیا حضور دا ذکر سن کے ہن محبت نال آکھے سبحان اللہ جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے اور جس دل وچ عشق محمد دا جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندا اے جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندا اے میں تور دی عظمت مندا ہاں پر وکھری شان مدینے دی میں تور دی عظمت مندا ہاں پر وکھری شان مدینے دی جدوں ٹریے شہر مدینے نو ہر قدم تے تور آ جاندا اے جدوں ٹریے شہر مدینے نو ہر قدم تے تور آ جاندا اے جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندا اے او دا ویکھ اشارہ انگلی دا چن ٹوٹے ہو کے جڑدا اے کہہ سبحان اللہ ماشاءاللہ قاری صاحب تشریف لا رہے ہیں نعرہ تکبیر تاجدار ختم نبوت بلندہ سے تاجدار ختم نبوت شان صحابہ خلافت راشدہ اب 4000 تک جی صحابہ ہو گئے انشاءاللہ ختم نبوت پہ 2 اشعار ذرا محبت سے کہہ دیں سبحان اللہ میں اللہ سے دعا کرتا ہوں یا اللہ جیسے ہم اس مسجد میں یہ جنت کا ٹکڑا ہے جیسے ہم یہاں سب اکٹھے ہیں علماء کی سرپرستی میں اللہ تعالیٰ ہمیں جنت میں بھی ایسے اکٹھا فرما آئیے سماعت کیجئے گا حضور کے موضع کا ذکر کرنے جا رہا ہوں شاعر کہتا ہے او دا ویکھ اشارہ انگلی دا چن ٹوٹے ہو کے جڑدا اے او دا ویکھ اشارہ انگلی دا چن ٹوٹے ہو کے جڑدا اے او دا حکم ہووے تے پتھرانو او دا حکم ہووے تے پتھرانو بولن دا شعور آ جاندا اے او دا حکم ہووے تے پتھرانو بولن دا شعور آ جاندا اے جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے
جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندا اے درود پاک اللہم صلی علی محمد و علی محمد کما صلیت